أنا لولا أنزل علينا الملائكة أو نرى ربنا صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. اللہ سونے دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ قدسیہ دے اندر نذرانہ صلاۃ و سلام پیش کرن تو بعد اج دا خطبہ جمعۃ المبارک دا عنوان اسلام میں دوستی کا معیار کیا ہے. پنجابی سجن کیویں دا ہونا چاہیے شریعت دی روح نال. قرآن و حدیث دے حوالے نال بیان کرن دی کوشش کراں گا. دعائے مالک حضور دے نالین دا صدقہ شیطان دے شر نفس دے شر تو محفوظ فرما کے شرع لسان نال بیان کرن دی توفیق عطا فرمائے. اسلام ہر شاید ایک معیار رکھے پسند نا پسند مالک سونے قوم نو دسی اور اللہ بھی دسے تہاڈا ہم نشین تہاڈا سجن تہاڈا بیلی کیویں دا ہونا چاہیے. ویسے بھی سیانے لوگ کھانے کے دن دن چنگیاں بندیاں دے چنگے بیلی ہوندے نے مندیاں بندیاں دے برے بیلی ہوندے نے. برا بیلی نماز تو نام ہی نہ تھڑکاوے جماعت تو ضرور تھڑکا چھڑ دے. تو چنگا بیلی دیوے کچھ نہ دلائے بھی کچھ نہیں جانے. اللہ سونا ایک واقعہ ایسے لحاظ نہ قرآن اچھ بیان کر دے. وَقَالَ الَّذِينَ لَا يَرْجُونَ لِقَاءَنَا لَوْلَا أُنزِلَ عَلَيْنَا الْمَلَائِكَةُ. اللہ فرماؤں دے او لوگ جڑے یقین نہیں رکھ دے اس گلتے بس ساڑی ملاقات ہونی ہے رب نال قیامت آلے دے میدان معاشر. او الٹا اللہ سوال کر دے لولا انزل علینا الملائکہ او نرا ربنا. بھائی جے تے اللہ سن ہدایت دینی ہوندی اللہ ساڑھے تے فرشتے نازل کر دے. یا اللہ سن اپنا آپ وکھیندا نہ ساڑھے الفرشتے آئے نہ سن رب دسیا اسی کیویں نیک بن جائیے کیویں من جائیے کہ اللہ وحدہ لا شریک. لَقَدِ اسْتَكْبَرُوا فِي أَنفُسِهِمْ. اللہ فرماتا ہے اپنے آپ بڑے بڑے بندے پھر دیں وخری ایک اکڑ لئی پھر دیں. وَعَتَوْا عُتُوًّا كَبِيرًا. اس اکڑوں نن تباہ کرنے
یوم یرون الملائکۃ لا بشری یومئذ للمجرمین ویقولون حجرا مہجورا۔ اللہ فرماتا ہے ہن جو دن فرشتے آن تے سن دسن چنگا کیڑا ہے تے مندا کیڑا ہے، تے اس دن جدو فرشتے انہاں دے سامنے آنا ہے تے مجرماں نو فرشتے پھر پھڑنا ہے، ادو کافر آکھن گے کاش ہن کوئی انج دی طاقت آوے جڑی فرشتے ساڈے تو روک لوے، نہیں تے ساڈی آخرت تباہ ہے۔ وَقَدِمْنَا إِلَىٰ مَا عَمِلُوا مِنْ عَمَلٍ فَجَعَلْنَاهُ۔ اللہ فرماتا ہے میں تو ان کچھ نہیں آندا، اے تواڈے اپنے عمل نے جڑے تسی اگاں گلے ہوئے نے، اونلے تسی آتے آؤ جی 2 دن دی زندگی ہے ہاس کھیڑ کے گزار لئیے، اگاں ویکھی جائے گی پتہ نہیں کچھ ہونا ہے نہیں ہونا، تسی آپ کمائندے رہے عمل۔ اصحاب الجنت یومئذ خیر مستقرا واحسن مقیلا۔ اس دن اگر حادثہ کسی دے چہرے تے ہونا ہے تو جنتی بندے دے چہرے تے ہونا ہے، جڑا جنتی ہونا ہے نا وہ کھل کھلا کے ہسے گا، ناز کرے گا تے دسے گا انہوں میں تو نوڑتا سا منع کردہ سا آندہ سا آ جاؤ دین الکامیابی ہے تسی نہیں مننے۔ یوم تشکک السماء بالغمام ونزل الملائکۃ تنزیلا۔ پھر اس دن آسمان پھٹے گا، پھر فرشتے نازل ہوندے تسی ویکھو گے۔ الملک یومئذ الحق للرحمن، بادشاہی ساری اللہ دی، باقیاں سب نو عطا کر دے۔ وَكَانَ يَوْمًا عَلَى الْكَافِرِينَ عَسِيرًا، او دل کافران تے بڑا سخت ہے۔ وَيَوْمَ يَعُدُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ، اس دن ایک ظالم اپنے ہتھاں تے چک وڈے گا، یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، کاش میں یارانہ رسول نال بنایا یا ہوندہ۔ گل سمجھ آگئی؟ ہون اس بندے دی گل ہے جیڑا برے ساتھی دی وجہ تو جہنم مل گئے۔ اللہ فرماتا ہے جدو پکڑیا جائے گا پھر وہ چک وڈے گا ہتھاں تے گل کرے گا۔ یوم یعود الظالم علی یدی یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، پھر انگلیاں منہ وچ دے کے تے پکارے گا کاش میں حضور نالی محبت پائی ہوئی، کاش میں اس بیلی کول بند دینا، کاش اندے نال میری سلام دعا بندی نا۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش فلانے بندے نال میری سلام دعا نہ ہوندی، کاش فلان سجن میرا سجن نہ ہوندہ، میری ساری محبت میرا سارا پیار حضور واسطے ہوندہ تو حضور میں نو پار لے کے جاندے۔ عقبہ بن ابی معیط دعوت پکائی صحابہ حضور دی صحابہ، اے ورکترہ امیر بندہ سنگی، اے ہوئی بندہ ہے جس بندے ایک باری حضور دے گڑھ چادر پاکے تے آپ دا گڑھ مبارک گھٹیا سی۔ صحابہ نے دعوت پکائی اپنی بسات دے مطابق، تینوں رشک آیا یارا ماڑیاں تے گارو حضور جاندے نے تے میرے کوڑ تے پیسہ ہے، ماڑیاں تے گارو حضور جاندے نے وہ دعوت کرتے پہنے، میں نم دعوت کران تے وہ حضور کو آیا تے حضور دے بارگاہ چے نیرت کہتے جناب میں آپ دی دعوت کرنا چاہنا، میرے لوگ کھانا کھاسو۔ حضور سرکار نے فرمایا کھانا ضرور کھاواں گے جے تو کلمہ پڑھے آتے۔ اس آگے جی میں دسنا گھر گیا ساری رات سوچدا رہا تے بیوی نال اس گل کیتی بس ساڈے گھر آمینہ دا لال آوندا ہے جے میں کلمہ پڑھا تے بیوی سمجھدار آئی ہو سکیا جے سونا انج راضی ہوندے تے اور لینا کیا جے تیرے گھر حضور ہوندے نے نا صرف کلمہ پڑھیا
اپنا بیک گراؤنڈ ویکھے نا بس تو حضور نال کیڈے کیڈے فیل کیتے نے چادر حضور دے گال وچ تو پائیے کنڈے تو وچ ویندا رہے حضور نال حضور نو پتھر تو مرویندا رہے تے مڑ بھی او رحمت للعالمین ہو کے آندا ہے میں تیرے لاؤنا سویرے پھر حضور دی بارگاہ وچ گیا وہ عرض کیتی جی میں کلمہ پڑھنا تسی میرے الدا بتے آؤ حضور نے چند صحابہ نو نال لیا تو اندے گھر گئے مسلمان ہو گیا کلمہ پڑھ گیا جب میرے نبی نے وہ دعوت کھاد دی تے گھر آئے امیہ بن خلف این دا بیلیا عقبہ بن نبی معیط انہوں پتہ لگا بھائی یار آدھو بھی سجن ساڑھے بیلی ساڑھے سلام دعا ساڑھے نالے ووٹ لبیک نو دیندہ بتے کوئی نہیں سمجھ سادہ جا ترجمہ کہتا ہے نا بابیلی ساڑھا ہے دکان ساڑھی شہر ساڑھا سلام دعا ساڑھے نال یرانے سرکار نال لائی بتا بجدہ بجدہ اندھے گھر گیا اسا کیا میں نو رکھنے ہی کہ حضور نو رکھنے ہی اسا کیا یاری تیرے نال بھی ہے پر حضور نے تو انشاءاللہ بندہ کچھا نہ ہو کچھا گڑا پار نہ لے گیا روز چھل دی آئی لیکن وہ ویچ جڑا انہوں پار لے جاندہ نا وہ پکا پیار جنہ بھی ہوندہ پکا وہ جندے تے سوار آئی وہ کچھا میری گل سمجھ مجھے آفت جی سان کوئی نہیں جتھے بھی بیٹھے رویے ساڑھا عقیدہ بڑا پکا ہوندہ ہے میں کہا پترا عقیدہ جیڈا بھی پکا ہوئے نا جن دے نال یرانا ہے وہ بھی کچھ کچھا پکا ہونا چاہیے ہے وہ آپ بڑی پکی آئی لیکن جن دے اکتے سواری کیتی سنا گھڑا کچھا آتیات رائے جو رکھیا سو پار لے جاندہ ہے تے پکا ہی پار لے جاندہ ہے او سنو بڑا بڑا تڑا اسا کہ یار انج نہ کر فلاں موسم تیرے گردانے کوئی نہیں میں تین گندم اداری دیتی ہے فلاں موسم تین کھجوراں دے گھٹے پہ پتہ ہی میں تیرے وڑو کٹے ہیں فلاں موسم تیرے خود دا پانی کوڑا ہو گیا سی ساڑھے خود تو پانی لے کے تو پانی دیندہ رہے ساڑھے کھاڑے استعمال کردہ رہے تے عقبہ بن نبی بوئیتا جے نوہ اس کلمہ پڑھے آیا جاستے اس پوری لئی نہ اسا کہا یار میں نے سوچن دے ایک سیڈ تے آئے حضور ایک سیڈ تے آس بیڑا بیلی جو نے بیڑے بیلی نہ لگ گئے فنا ہوئے جے یار نہ لگتا تو سائی پار لے جاندے اتلیاں محفلہ کو نہیں فائدہ دے دیا باوے حضور توڑ بھی آ جا اندھے گھروں کھانا کھاتا ہے میرے نبی نے دعوت ہوئی ہے صحابی گھر آئے نے امیہ بن خلف آیا ہوتا کہ یار کوئی سمجھ نہیں تیری آئی میں حضرت بلال نال کی کر رہے میں مسلمانہ نال کی کر رہے اساس تو پاک بٹائی ہوئی تو بھاج کے کلمہ پڑھ لے ان دس حضور نو رکھنے کہ میں نو رکھنے اسا کہ یار میں نے ایک دے تو میں تے نسنا گھر گیا تو اس بیوی کو پوچھے اب آنجا میرا بچپن دا بیلی ہے میرا دے چنگے لنگے ہوئے نے چلو حضور دا ایک باری اونا آگئے نے روٹی پکائیے پکا چھڑیے شریکن وڑ بھی کھا چھڑے با چنگی چڑتن نالا سا کھانا پکایا بیوی آگیا بھائی یرانے نہ ویک محمد عربی دا گرانا ویک ہے لیکن اس کمڑے نہیں پتہ لگتا میں کرنا امیہ بن خلف فیرے آیا اسا کہ ہاں بھائی جا ان دس میں رکھنے یا حضور نال یارانہ لینے اسا کہ یار میں فیصلہ کیتا ہے تیری ساڑھی ہے بچپن دی یاری اتقال لینا اعلان کیتا ہے نہیں میں یہ نہ دا عروج آ سکتا ہے کی پتا ہوتا ہے تو میں صدا اترانے چل میں حضور نال یارانہ توڑنا تے تیرے نال جوڑنا پھر رب وحدہ لا شریک نے جبرائیل نو گلیا حضور قطرہ غمگین ہوئے بس ساڑھا بندہ ساڑھے اللہ کے ہون پیشان ڈور گئے تو رب جبرائیل نو گلیا فرمایا سونے جیڑا پکا تو اڈے اللہ گیا نا وہ بلال بانگو باویں مرندہ میری آپ پیشان نہیں گھٹتا
یہ اندروں ہی کچا ہے، یہ اندروں اندی نیت نہیں براؤن والی۔ اللہ ان دے بارے فرماتا ہے قیامت دا دے جدو قائم ہوئے گا، اور ایک سائڈ تے امیہ بن خلف ہوئے گا، تے آپ روڑیا جانتا ہے کافر کانا، ایک سائڈ تے حضور تے غلام بغا دے، او دو ہتھا تے چک وٹے گا تے یار نو یاد کرے گا، تے عرض کرے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، کاش میں امیہ بن خلف نو یار نہ بنے دا، میرا تعلق ہوندا تے آمینہ دلال نال ہوندا۔ بیڑا بیلی اس تھڑکا چھڑیا سی حضور تو صرف ایک اللہ کے بس ہاڑی پاگ بٹی ہوئی ہے، انہوں کا فیدہ نہیں سکتا، کوئی انہوں حاصل نہیں ہویا۔ قیامت آنے شرمندگی لقد عدلنی ان الذکری بعد از جانی وکان شیطانو للانسانی خزولا، قیامت آنے دو واز کرے گا، ایک گلو قیامت آنے دے کرے گا جو قرآن نے نقل فرمائی ہے، قیامت آنے دے بندے نے تاکہ میں نے گمراہ کر چھڑے، میرے سکے یار میں نے اس پار نہیں جان دیتا۔ لوگو انسان دا شیطان کھلا دشمنے تے فرشتے آکھن گے اور تو شیطان نو کنکریاں بھی مارتا رہو، کنکریاں جھاڑ کے نیزہ بھی مارتا رہو، ان کا فیدہ نہیں ہونا۔ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے وہ قیامت کو اگر مان گیا۔ اون فیدہ وہ تو تین کوئی فیدہ نہیں ہوتا۔ اللہ اکبر۔ پھر حضور جواب دینا، سورہ فرقان، وقال الرسول یا ربی ان قومی اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ سونے دے کہ میرا نبی ارشاد فرماوے گا، میرے خالق آج جڑی لین نا مجرم آلی، آج جنہ تے دیوالے فرشتے سوٹے لے کے ہوئے انہ عمل بلا کی کیتا ہے؟ رب فرماوے گا ہاں کی کیتا ہے؟ تو میرا نبی فرماوے گا اتخذوا هذا القرآن مہجورا، انہ کل قرآن آئے لیکن انہ قرآن پڑھیا نہیں، انہ کل قرآن آئے انہ قرآن سمجھیا نہیں، انہ کل قرآن آئے انہ حاصل کچھ نہیں کیتا، یعنی رب تے رب دا رسول پہ دس دے قیامت آلے دے کامیاب ہی ہوئے گا جن دا تعلق حضور نال ہونے یا حضور دے لے آتے ہوئے قرآن نال ہونے۔ حضور دے زمانہ اتھر دے اندر دوست بندہ بنائے کافر، پھر وہ دوست بنائے رہا حضور دی دعوت کرے، پھر بھی پھسل جاندے ہیں۔ اسی کیویں آنے ہاں جی، اسی پکے ہاں جی، اگلے دا کیڑا پتہ ہے۔ اچھا باڑے درویش لوگ سادہ لوگ او پہ اکثر مولوی صاحب ہے تو نہیں پتا، میں جی میں واقعی نہیں پتا، ساڑھے سامنے شراباں دے پیک بندے پہ اندر نسا ہاتھ بھی نہیں کدی لائی۔ میں کہا تیرے تو بڑا ظالم تے دلہ ہے کیڑا جیڑا گوڑ بے کہ اللہ رسول دے دین دیاں دجیاں پہ اٹھ میں دے۔ اوڑی اوڑی آکھو سبحان اللہ۔ اے دوڑے نال بھی گال ہوندی ہے، نہیں باں ہوندی نہیں۔ آوے چاندے کے دوست ہوندے نا جی قسم ہاتھ بھی کدی نہیں لایا، حالانکہ ساڑھے سامنے کام ہوندہ پہ ہوندہ۔ کمال کرنے اللہ دیا بندیا، تیرے تو وڈا اور ظالم ہے کیڑا با تیرے سامنے کام ہویا ہے تو من ہی نہیں پہ کردہ۔ الاخلاء یوم ایزن بعدہم لبعض عدو الا المتقین۔ اللہ سونا فرماؤں دے پنجی سے بارے دے اندر یار دا قیامت آلے دے دشمن ہوئے گا، ویری ہوئے گا، شریک ہوئے گا۔ آن تے اندر پتریر شریک ہوتا ہے، پتریر نالو وڈا رشتے ہی کوئی نہیں ہوتا۔ اولی اولی آپ کو سبحان اللہ۔ اے ساڑھے جٹان دا فتوہ ہے، وہ پتریر بھائی شریک ہوندے نا، حد ہو گئی ہے، تیرے دادے دا خون ہے، تیرے چاچے دا خون ہے، تیرے ابے دا رشتہ ہے، جو شریک ہے تیرا لگتا کیڑا ہے۔ اللہ فرماتا ہے الاخلاء یوم ایذن بعضہم لبعض، یار یارہ دے دشمن ہونگے، ویری ہونگے، شریک ہونگے، الا المتقین، یارانہ قائم رانے تے انہا بندیاں دا جنہ دا حسب بھی چنگے، جنہ دا نسب بھی چنگے۔ چنگی یاری کم آوے چنگا یارانہ۔ اللہ اکبر۔ خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالی، ملتان شریف والے بابے
قلعے تے اس بابے دا مزار ہے قلعے دے اوتے اج بھی بہت خوبصورت آپ سرکار کولنا ایک بندہ آیا پنڈ دا بندہ تے پنڈ چون بندہ پورا بیلی نہ بنے دا سادہ جہا بندہ مڑ پتہ ہے تو سادیاں بندے نال پنڈ دے چور بیل بڑا نہیں بنے دے بھائی یار کمڑا رمڑا ہے او پنڈو جیڑا نا اوکھا جا ہو کے شہر ملتان آیا تو انہوں کسے بندے دسیا یار تیرے نال بیل پڑا بناوے تے خواجہ بہاؤدین زکریا ملتانی بناوے او نایا خواجہ بہاؤدین زکریا ملتانی گول تو سکیا میں بابے جی نو ملنے تے گرو نالو چیلے برے یہ جڑے نال ہوندے نے پیراں نال باڑے وڈے پیر ہوندے نے کہنے نہیں پیر صاحب دے سون دا ٹائم ہے پیر صاحب رو سکے یار ایک باری میں ملا ہوتے صحیح میں ملنے ملاقات ہوئی تے بابا جی نے پوچھا ہاں خیر ہے کدے ہیں وہ سکیا جی میں مرید نہیں ہونا تے بابا جی نے فرمایا پھر تو کدے ہیں وہ سکیا میں تے بیلی بڑھنے مرید دوڑنے اگے دیر ہو راج مرید میں بیلی بنانا آیا خواجہ بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی آپ سرکار ہسے آپ نے فرمایا سجنا بیلی بننے تے جاننے بیلی دی شرطاں کی ہوندیاں نے میں واری اس سادے بندے تو جاواں خواجہ بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ وچ سادہ پنڈ دا بندہ آندا ہے میں مرید تیرا کوئی نہیں ہونا میں بیلی بننا آیا بیل پونا بننا ہے میرا جگ تے بیلی کوئی نہیں یار کوئی نہیں میرا بھی دل کردا ہے میرا بھی کو سجن ہوے یار ہوے لوگاں میں دسیا ہے تیرے ورگے بندے نو سینے لا سکدا ہے ملتان دا بابا ہی لا بڑا بد کر کے آیا میں بیل پونا بنینا میں قربان ہوتی سادگی دو جاوان تے بابا جی نے فرمایا جا ٹھیک ہے بیلی بن گیا انہیں آکھیا جناب میں کمڑا ضرورا ایڈا بھی نہیں کمڑا اسی پنڈے جھوندے آئے جدو کسی دا بیلی بنیے آتے انگوٹھے نال انگوٹھا لائی دائے بیلی بنن دا پاکتا ہونا ہے میرے انگوٹھے نال انگوٹھا لایا نکے ہوندے بیلی آکھی دا تیرے نال میری چیچی ہے جے بیلی بنی دا تو نہ کھدا لا تو تے میں بیلی ہاں خواجہ بہاؤدین زکریا ملتانی دی بارگاہ چ بندہ آندا ہے انگوٹھے نال انگوٹھا لگنا ہے بیلی تاں بنا گے ہن جدوں انگوٹھا خواجہ بہاؤدین زکریا ملتانی دا لگے نہ اگلا بندہ رہیا نہ اگلا کم کل بندہ رہیا وے جویں انگوٹھے نال انگوٹھا لگے زندگی بدل گئی حیت بدل گئی بابا جی دے دربار تے زندگی گزار دا رہا جویں گزر گئی جدوں تے آخری لمحات آئے آتا ہے بابا جان میں ہن پنڈل جانا چاہنا گھر گیا ہے تھوڑے دن بعد روح برباد کر گئی ہے مرن تو بعد لوگاں جنازہ پڑھایا ہے جنازہ پڑھین تو بعد دفنا کے آئے نے رات جدو ہوئی ہے لوگ حیران رہ گئے قبر چو نور پیا نکل جائے سارا پنڈ ڈر کے کٹھا ہو گیا یار قبرستان آگ لگ گئی جے قبرستان آگ لگ گئی جے لوگ سارے جدو قبرستان حیران ہو گئے ویندے نے اوہی بابے دا بیلی ایک سائیڈ تے چار پائی تے بیٹھا ہوئے سارے قبرستان دے پہلے جڑے دفن ہوئے مردے بیٹھے ہوئے نے او بندہ انہاں نو دین پیا سکھاؤں دے لوگ آکھیا یار کوئی جادو ہونا ہے کمال ایک تے مر گیا ہے چلو ایک کالم ہو جائے اے نکل یوندا جڑے سالہ پہلو موئے ہوئے نے انہاں نو بھی زندہ کر کے اللہ رسول دا دین پیا دسدائے ہو نہیں سکدا بندے آکھیا یار کوئی بندہ بجاو جڑا بابے نو لے آوے بندے دوڑ دے ملتان آئے خواجہ بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ پنڈ جدو آئے انہاں کیا یار دسو خیر تے ہے وے ہویا کیے انہاں کیا او تہاڈا مجور جڑا تہاڈے کول چند سال رہ کے آ جائے کل فوت ہوئے رات نو بتیاں بال کے قبرستان والےاں نو دین پیا سکھیندا ہے اسی رات دے ڈر گئے ہاں خواجہ صاحب نے فرمایا اے گل مین اوتھے دس دے مین آن دا پد نہ پوندا او انہاں کرسیاں
تے کیوں نہ بہ جاوے وہ ہن لوگاں نو دین دسدا ہی رہے گا لوگاں پوچھیا کملا جا بندہ ہے بے عقل جا بندہ ہے کم علم بندہ ہے اے کون ہوندا ہے ایڈی طاقت رکھن والا تے خواجہ صاحب نے فرمایا اون دی طاقت کوئی نہیں جے بیلی جی باہو دین دا بن گیا وے اس شودچ کیڑی طاقت ہے اے نا ایک دیس ہے میں انگوٹھا میرے انگوٹھے نال لائے تے ہن جیڑا کم میں کرتا رہا یہ کرتا رہا سی چنگا بلدا ہمیشہ پار لے جاندے بیڑا بیلی ایتھے بھی برباد کر دے اوتھے تے اگے ہر شے تباہ ہو برباد ہوے گی چنگا بیلی چنگا جیڑا چنگا نسلی بندہ ہوندا ہے بندے نو پار لے جاندا ہے تاں میرے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا تین حالتاں نے تاں بیلی بنایا جے صحابہ عرض کیتی سونیا کیویں دی نسبت دا خیال ہے جے میرے نبی نے فرمایا جیڑا چنگا بیلی ہوندے اون دی مثال اے جو ہوندی ہے جویں عطر دی دکان ہووے عطر دی دکان تو خوشبو نہ ملویے 2 منٹ کھڑو جائیے یا ہاتھ لا لویے ایک دہاڑی بعد خوشبو ہوندی رہندی ہے برے بندے دی نسبت میرے نبی نے فرمایا انج دی ہوندی ہے جویں لوہار والی بھٹی تے بہ جائیے 1000 واری کپڑے چڑھتے رویے چڑکاں ضرور پہ جاندیاں نے تے میرے نبی سرور نے فرمایا خیال کریا جے بیلیو نہ بنایا جے جیڑا کپڑے ساڑا ناڑا ہووے بیلیو بچایا جے جیڑا عزت بچون والا ہوئے بیلی او بندہ بناونا جیڑا بندہ عزت بچائن والا ہوئے جیڑا بندہ چنگا ہوئے جیڑا بندہ دین والا ہوئے جیڑا ہوندہ نا شودہ بندہ ان دی تے تفصیل دسن لکھن دے ان دی لوڑی کوئی نہیں تے جیڑا چنگا بندہ ہوندہ ہے او تے کمال مالک وحدہ لا شریک شاءاللہ چنگے بندے نصیب کرے چاہے اللہ اکبر کبیرہ شاءاللہ چنگا بندہ زندگی چ مل جاوے تے حضور سرکار نے فرمایا جندے نال جندی محبت ہوے گی قیامت والے دے اوندے نال ہی پار جاوے گا میرے نبی سرور دا یار حضرت صوبان رضی اللہ تعالی عنہ حضور دا صحابی حضور دا خادم ساری دہاڑی حضور دی بارگاہ چرانا نہ حضور نال سلام لینا نہ حضور دی بارگاہ چ حاضری دینی نہ حضور نال گل کرنی حضور دے در تے آنا دور کھڑو کے ہاتھ بن کے ویندیاں رہنا شام نو ٹر جانا جیسے آپ عرض کی سونیا کمالے ساری دیاڑی ہوندے نہ گل کردہ ہے نہ ملاقات کردہ ہے نہ سلام لیندے ہو سکتا ہے اندروں وک گیا ہوئے ہو سکتا ہے اندروں ڈول گیا ہوئے جے میرے نبی نے فرمایا سجنا نہ سلام لینا ہے نہ گل کرنا ہے نہ ہاتھ چمنا ہے وجہ کیے دوروں کھڑو کے ویک کے ٹور جانا ہے چے حضور دا صحابی حضور دی بارگاہ چردہ کر دے سونیا میں تے تیرا چہرہ ویک ویک کے راج لینا ایسا نہ چکے مختصر ساری دیاڑی حضور دی اس بارگاہ چوڑا اور اے ادب دا تقاضا ہے عموماً محترم بندے ہونا پیر ہون یا ایسا عالم دین آوے جو بزرگ ہوئے ان دنال ساڑھے دو سلام لیندن اس باوے عالم دین دا ساہ نکل جائے ان ہاتھ لینا حالانکہ پیر صاحب پڑھو فرما رہے ہوں بس سارے دوستان سلام ہو گیا میں ان راستہ دے دیو میں جاؤں ہون جڑا حکم عدولی کرے گا نا انہوں کاک ثواب نہیں لبڑا اس وقت کھڑونا ہاتھ بن کے تو حضور دا چہرہ ویندے آنا چہرہ ویو جندے بارے ساڑھا کی دائے وے ظلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا
سرکار سے جب چہرہ نکلتا ہوگا پھر بھلا کیسے کوئی چاند کو تکتا ہوگا پھر بھلا کیسے کوئی چاند کو تکتا اے حلیمہ تو بتا تو نے تو دیکھا ہے انہیں کیسے محبوب وہ تجھ سے لپٹتا ہوگا زلف سرکار سے جب چہرہ نکلتا حضور دے زلف تو جدو چہرہ نکلدا آنا ہے تے سونا یار جانے یا حضور دے صحابی جانن موقع دا کمال دا چہرہ ہونا ہے حضور نے بلایا صوبان جی سونا تسی آوندے ہو گل بات لو کر دے وجہ انہیں عرض کی تے سونا میں ساری زندگی یہ سوچدا پیا با ایتھے بھوک لگے تے تیرا چہرہ پیاس لگے تے تیرا چہرہ یاد آوے تے تیرا چہرہ جل دل کر دے او محبتاں دی پیاس بجھا لئی دی تے سونیا محشر دے میدان آپ دا مقام کتھے تے ساڈا مقام کتھے جنت ٹھیک ہے پر تیرے تمنے ساڈا گزارا نہیں ہوندا میں نہیں سمجھا سکیا سمجھ آئی ایدے آواز زیادہ ہے جدے خالد صاحب تو سے بیٹھے ہونے ایدے آواز تھوڑی ہے ذوق ناڑا خوش سبحان اللہ حضور سرکار صلی اللہ علیہ وسلم دا یاران دے اسی ایتھے تیرا جلے دل کرے اسی چہرہ ویکھ لینے آؤ قیامت دا دے ہونا ہے تیرا مقام ورا الورا ہونا ہے ساڑا مقام اپنے عملہ دے مطابق ہونا ہے جنت بڑی آلہ شے جنت بڑی سونی شے وے لیکن سونیا تیرے تمنے ساڑا گزارا نہیں ہوندا چھے میرے نبی سرور نے فرمایا صحابہ غم نہ کرے آجے جندے نال جندہ یارانہ ہویا قیامت آلے دے اوندے نال ہوڑے ہون جندہ یارانہ حضور نال ہویا قیامت آلے دے حضور نال ہوئے گا جندہ یارانہ غیرہ نال ہویا غیرہ نال ہوئے گا جندہ یارانہ شیر نال ہویا شیر نال ہوئے گا جندہ یارانہ بلے نال ہویا بلے نال اٹھے گا جندہ یارانہ دلے نال ہویا دلے نال اٹھے گا جندہ یارانہ تیر نال ہویا تیر نال اٹھے گا لیکن جندہ یارانہ علی دے پیر نال ہویا او علی دے پیر نال اٹھے گا المرو یارانہ بڑی شے میں انج گل سنا دینا اگلی حدیث میں مڑ سناواں گا بابا فرید رحمت اللہ تعالی علیہ اے پاک پتہ نالا بابا فرید رحمت اللہ تعالی علیہ آپ سرکار دا ایک مرید لیکن او بندہ زبانوں نہ بول سکدا گونگا اسی سرکار دا مرید چھے میرے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دے خادم دی خدمت کمال کرنی تھوڑی دنہ بعد انہوں کسے بندے تانا چماریا بیلی فریدیں بولتا کوئی نہیں
ताना मारन वाले शरीक फिर विच ही होंदे ने लाए कमाल है तुहान की लब्बा है तुसां की लैना है तुहान को फायदा होया है शरीका ताना चा मारिया ओए बेली फरीद है बोलदा तू कोई ने तेरे याराने दा की फायदा मुरीद कोई नस्लिया ओने पीरां ते जाने छड़ दिता थोड़े दिन गुजरे ते बाबे फरीद ने फरमाया ओए मेरे सारे मुरीद आउंदे ने ओ गूंगा मुरीद कदी नहीं आया नाल दे दसिया सोने ओ ते नाराज हो जाए ओ आंदा है बाबे कोल उदों ही आउणे जदों ज़ुबान देवेगा मैं बाबे और कोल कोई नहीं आना 10 साल हो गए खिदमत पे करना ते बंदे ते सच्चे तेन जुबान ही नहीं ढई इत्थे ही तेन कोई नहीं फायदा होया अगर तेन केड़ा फायदा होना ते बाबा फरीद रहमतुल्लाह ताला अलैह आप सरकार ओले गुड़ खांदे पे गुड़ खान दे आप शौकीन है गुड़ अपने मुंह चो कढ़िया फरमाया हाथ च ले जावो मेरे मुरीद नु आखो नाले चूसदा आवे नाले नारे फरीद ते लाउंदा आवे गुड़ जिवें ओंदी जुबान ते आया है जुबान जारी हो गई हुण नारे पिया लाउंदा है या फरीद हक फरीद या फरीद हक फरीद या फरीद हक फरीद बंदे पूछया यार खैर ते है वे जादू होया है तवीज किदों लेके आए जिस ताना मारिया सी ते मुरीद आंदा है सजना तू सन ताना मारिया सी साडा मुरीद जुबान नहीं दे सकदा ना ओना दम कीता है ना ओना को सूरत कुरान दी पढ़िया आ गुड़ दम करके घलिया ने हुण मैं चूस लिया वे एक मैं नहीं हुण मेरी नस्ल चो कोई गूंगा पैदा नहीं होना उस बंदे आके हाथ दोगे ए किवें हो सकदा है तुहानू पता मंदे तो नहीं हाँ जी मच्छी हर तिलक दे रहिंदे नाथ चो इधला मसला लै भी तो इदों निकल जांदे ने इदों मसला लै भी तो ना मनण वाली ते गल ही कोई नहीं उस कल्ला इंज हो सकता है गुड़ खावे ते बंदा बोलन लग पांदा है उसा क्या पुत्रा तैन नहीं पता ये टिल्ला वाले हुंदे ने ते मेरा ख्याल है बंदा नू जरूर आंदा होना है होंदे ढेर वड्डे लजपाल ने लो करज़ारा दे होंदे ढेर वड्डे लजपाल ने लो करज़ारा दे ओए नो करज़ारा दे नो करज़ारा दे कर दे यार कमाल ने नो करज़ारा दे ओए नो करज़ारा दे कोई दाता कोई खाजा कोई बाकी पतल दा राजा कोई कोई बाकी बाहू ते कलंदर लाल ने नो करज़ारा दे ओए नो कर चंगे बेले नाल यारी आई आपने फरमाया गुड़ चूसदा ते बोलदा ते सियाबी हुजूर दी बारगाह चरत करदे सुने तुहाडा मकाम ते साडा मकाम मेरे नबी ने फरमाया अल मरउ मा मन अहब्बा जिंदे नाल जिंदी मुहब्बत होई उनदे नाल ही उठसी ते मुहब्बत दा ताल्लुक है दिल नाल जुबान नाल नहीं बतौर मिसाल मैं ना भाई और नाल मैनू बड़ी मुहब्बत है इनका ताल्लुक जुबान नाल नहीं दिलों ते मैं इन्हां दे मुखालिफ हां बाहुणे बाहर निकलने दसना दिल दा ताल्लुक है मुहब्बत दा ताल्लुक है दिल नाल ते हुजूर फरमा रहे ने जेड़ा दिलों जिस नू मन्नेगा वो उनदे नाल ही होवेगा ते जेड़ा दिलों जिस नाल है क़यामत वाले दिन उनदे नाल ही उठेगा याराने दा मुल पै जाना अख नू टीण दी देर
تے خدا را اے نہ ہوئے بقیامت والے دے سی انگلیاں تے چاک مار دے رہی ہے یا لیتنی کاش ہم فلاں کو دوست نہ بناتے، فلاں بندہ ہمارا یار نہ ہوتا، فلاں بندہ ہمارا دوست نہ ہوتا، اسی فخر نہ کیے شکر ہے ساڈا یارانہ مہر علی نالے، شکر ہے ساڈا یارانہ داتا علی حجویری نالے، شکر ہے ساڈا تعلق بابے فرید نالے، شکر ہے ساڈا تعلق تاجدار گولڑا نالے، شکر ہے ساڈا تعلق تاجدار سیال نالے، شکر ہے ساڈا تعلق خواجہ بہاؤالدین زکریا نالے، شکر ہے ساڈا تعلق مجدد الافسانی نالے، شکر ہے ساڈا تعلق اعلیٰ حضرت نالے، شکر ہے ساڈا تعلق سید کفایت علی کافی نالے، شکر ہے ساڈا تعلق خواجہ نظام الدین نالے، شکر ہے ساڈا تعلق خواجہ قطب الدین نالے، شکر ہے ساڈا تعلق صلاح الدین ایوبی نالے، شکر ہے ساڈا تعلق محمد بن قاسم نالے، شکر ہے ساڈا تعلق امام احمد نالے، شکر ہے ساڈا تعلق امام شافی نالے، شکر ہے ساڈا تعلق امام مالک نالے، شکر ہے ساڈا تعلق امام ابو حنیفہ نالے، شکر ہے ساڈا تعلق امام حسن نالے، شکر ہے ساڈا تعلق امام حسین نالے، شکر ہے ساڈا تعلق حضرت علی نالے، شکر ہے تعلق ساڈا حضرت امام حسین نالے، شکر ہے ساڈا تعلق حضرت حسین نالے، شکر ہے ساڈا تعلق حضرت عثمان نالے، شکر ہے ساڈا تعلق حضرت عمر نالے، شکر ہے ساڈا تعلق صدیق نالے، شکر ہے ساڈا تعلق آمینہ دے لال نالے۔ چنگے بیل چنگے اندر تائیں سخی سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ ہر بزرگ دیکھ اپنی زبان اپنا انہا دا تکیہ کلام جس فن نال لوگاں نو سمجھا لین اس فن نال انہا بندیاں نو سمجھا جائے تے سخی سلطان باہو فرماؤ دے نال کو سنگی سانگے نا کریے نا کل نو لاجے لوائیے سخی سلطان باہو فرماؤں ہے بیڑا بیلی بڑھائیے بندے دی جاد پڑی جاندی ہے پنڈ دے بندے آندے نے یار تیری نا اممہ اجدی نا تیرا ابا اجدہ نا تیرا خاندان اجدہ بیلی کیویں دے بنا لینی ہے تے سخی سلطان باہو آندہ ہے چنگا بیلی جیوں دیا نہیں مرن تو بعد بھی قبر تے پہرے دیندہ ہے اے کلیام شریف آستانہ روات تو تھلے مندرہ دینار بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالیٰ علیہ بابا مہر علی دا بلی بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالیٰ علیہ درویش یا بندہ آپ دا جدو آخری وقت آیا دنیا تو جان لگے تے حضرت پیر مہر علی شادی خواب چاہ گیا عرض کر دینے سونے پیرا میں فوت ہو گیا ہوں جنازہ آپ پڑھینا ان دے سنے تو باری اج پیرن دی خواب چاہ میں فوت ہوں تے بھائی جی جنازہ پڑھا ہوئے بابا فضل الدین کلیامی رحمت اللہ تعالیٰ علیہ میرے علی دی خواب چاہے چھے میرے علی نے مریدانو آکھیا یار میری سونی جی گھوڑی تیار فرماو بولڑے تو تھلے کلیام جانے گھوڑا تیار ہو گئے میرے علی سواری تے سوار ہو گئے جتو کلیام دی سرحد شروع ہوں دیئے میں او جگہ کھنال دربار بھی تیو جگہ بھی بھیگ کے آیا جتو سارے حد شروع ہوں دیئے میرے علی حیران رہ گیا وے فضل الدین کلیامی ہاتھ بان کے اگے کھڑا ہو جائے چھے میرے علی نے فرمایا او کمالے جھوٹ بولی ہے اونج بلینا ہائی تے سنیا چگھل دوں میں آ جاندہ راتی خواب چاہیں با میں فوت ہو گیا وہاں میں تے تیرا جنازہ پڑھانا یہاں چھے فضل الدین کلیامی نے فرمایا او سونیا فوت ہو گیا فوت کسے ہور واسطے ہویا تے تو آپ ہی جا دس کھاں ساڑھے پینڈے چ سید زادہ آوے میں ستا رہ جاوا
ایک گل بنتی بس ساڈا پیر آوے ساڈے جنازے پڑھن اسی ستے رویے ساڈا پیر ساڈا بیلی ساڈا سید زادہ حضور دی آل دا شہزادہ ساڈے پنڈ آوے میں لمحہ پیار ہوں پیر مہر علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ ہاتھ بان کے عرض کر دینے سونیا اسی فوت کوئی نہیں ہوئی بلے شاہ اسا مرنا نائی گور پیا کوئی ہور اسا مرنا کوئی نہیں ایت دنیا واسطے اکھی نوٹ گیا کوچ کر گیا اوج تسی دسو ساڑھے پنڈ سید زادہ آوے اسی لمبے پیر بھی سانو درویش کون آکھے گا ایندہ مطلب چنگیاں نال یارانہ ہووے گڈیاں نہیں گھلنیاں پوندیاں ترلے نہیں کرلے پوندے خواب ٹر جائیے سائیں آپ جنازیاں تے آ جاندے نے تاں سخی سلطان باؤ فرماؤں دے اوے بندے نال یاری نہ بناوی چنگے نال یاری ہوئی رب کفن بھی پاک دے دے رب جنازہ بھی پاک کر چھڑ دے تاں سخی سلطان باؤ فرماؤں دے نالک سنگی سانگے نہ کریے نہ کل نو لاجے لوائیے کدی ہنس نہیں ہو دے بھاویں بورا چوگے چگائیے تمہیں کدی تربوز نہیں ہو دے بھاویں تو جائیے کوڑے کھو مٹھے ہوں دے نہیں باہو بھاویں سو منا گڑے پائیے ساڑھا ہے چیلنج ہے ساڑھے کسے بھی اللہ دے ولی دا کوئی کلام قرآن و حدیث دے خلاف ہوئے تو موڑو سنیاں دا باب ہی نہیں حضور دی حدیث ہے مشکاہ شریف ہے حضور نے فرمایا ایک بندہ آئے اس تو انہیں خبر دیتی ہے بھائی میں ایتے ویکھے با پہاڑ کھڑایا شامی ہوئی دیا میں جلے سویرے اٹھیا نا وہ پامپ تو پرہ ٹور گئے حضور نے فرمایا مان لو ہو سکتا ہے اللہ دی قدرت ہو سکتا ہے جے کوئی بندہ آکھے با فلانے بندے دیاں پدیشیاتاں بدل گئی ہیں حضور نے فرمایا کدی نہ منی کوئی نہیں سمجھے با کوڑے کھو مٹھے نہیں ہوندے حضور نے فرمایا نہ منے وہ لاکھ تسلیہ بھی دے نا میں ہون صحیح ہو گیا حضور نے فرمایا فطرتی عادل بندے دی نہیں بدل دی اگر وہ بدلنا چاہتے پھر دین دے سانچے چاہوے دین ایسی بٹھیے جندے جمیں دا بھی بندہ آوے رب وحدہ لا شریک مولا اس بٹھیے واسی بن عرب نو پاکے تے پھر جدو دوجی سینڈلو کٹ دے جنتی بڑھا کے کٹ دے نوکر میں صدر گیا نہیں صدرنا دین دے سانچے سونا صدرنا پھر دین چونا تے چنگے بندے ہون میں گل سنا لوں نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ بھی حدیث پاک ہے ریاض الصالحین یہ حدیث دی کتاب ہے ہر گارے چونی چاہی تھی اصلاحی ہاتھ اندچ گلن حضور سرکار سے آبا نو یہ گل سنائی کدی کدی کسے دور اچنا اے غالباً تریجی یا چوتھی دی اردو کتاب اچنا اے کہانی ہوں دی ہے ہون شاید ہے ہون تیار شاید
ਅਸਲੇ ਹੁਣ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ੋਰ ਲੱਗਾ ਹੈ ਚੰਨ ਵੇਖਣ ਤੇ। ਇੱਥੇ ਅਗਲੀ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਹੈ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਰੋਕ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। अल्लाह ताला फरमाता है मैं मुजरमां नूं चुन लेना दीन दी दुश्मनी वास्ते। तो मैं जदों ऐत पढ़ी मैं पैंदा सी अगों फवाद चौधरी की कोई गल नहीं करनी क्योंकि उन्हें अल्लाह चुनिया है। साईं दी ड्यूटी है, हुण शैतान दी ड्यूटी है। साईं चैलेंज किया है, टेल वाला बंदा है, उस अल्लाह ने चैलेंज ना किया या अल्लाह मैनूं मौत ना दें क़यामत ताईं ते वस मैं भी बड़ा मारसा। ते अल्लाह मुजरमां नूं चुने रसूल दे दीन दी दुश्मनी वास्ते। मैं आख्या इस बंदे ने अगों माफियां जिन्हों खुदा चुनिया है। कल एक खबर आई, जहाज कि कराची डिग्गा तो होंगी है जी, वो सिस्टम नहीं होने रहा। वो पेंदा उनका बॉक्स जो ना फ्रांस गलना है। मैं क्या हद हो गई, चंद वेख लेंदे ने, साडी सेंस एडी कमजोर हो गई, उनकी उस बॉक्स की छाणबीन नहीं कर सकते। इन मौत मूँह वो वेखे बा इनू फनी खराबी की सी या की सिस्टम सी की नहीं सी। जड़ बाद जड़ बहरल ये तो पिट पिट में मर गया। हुण ते गल्लां करिए ते आप नूं कतरा सौड़ पै जांदी। अल्लाह अकबर। बहरल दीन दुश्मनां दा इंजाम हो सी, ये भावें साडे मरण तो बाद होया भावें साडे जिउंदियां होया। ये कदी भी नहीं हो सकता बल्ला दीन दे दुश्मन नूं छड़ देवे। मुड़ दीन ते ना होया। थोड़े दिन पहले साडे बादशाह आए, हुण वतदे ने पर्चियां ते दुआइयां लिखा के लेंदे। चंद दिन पहले दा वाकया, बादशाह आए हुण रुलदे वतदे समेत दियां। रब दसना चाहता इबरत हासिल कर जाओ, मैं टिल्ला वालियां नूं भी थल्ले विगा छड़ना, तुसीं ते शायद ही कोई नो। इबरत हासिल कर जाओ, बिलखसूस असी लोग इबरत हासिल करिए। जेडे हालात बने खड़े ने, औखे वेले ही चंगे अमल खुदा के रख छड़ना, मालिक कोले विराजी हो जाता है। त्रै बेली तो निकले सफर ते, राह च बारिश हुई, ये हदीस पाक है। राह च बारिश हुई तो गार चले गए। गार तो उत्तों बारिश आई, पत्थर डिग्गा ते बूहा बंद हो गया। हुण तुहानूं पता है हनेरे चला बाला याद आउंदा है। करोने दे पहले 4:30 दे साडे पिंड वाली मसीत च जगह कोई नहीं, इत्थों दा नहीं पता। पिंडा दा हिसाब अगा फाजल कहता ही बहरल 4:30 दे होए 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 हर इमाम सोच ले सी मसीत वड्डी करिए, मसीत वड्डी करिए। पूरा पिंड मसीती आ गया। जदों उन्होंने साडियां तकरीरां ही पता लगा ना करोना कोई नहीं, उन्होंने कहे लै हुण मसीती वेखो तो उलामा दे अज। काम तो असी खराब कर बैठे, बस ही कौम नूं दस बैठे हाँ भाई करोना कोई नहीं। उसने कहा अच्छा करोना मौलवी साहब कोई नहीं, नहीं नहीं कोई नहीं, पाके कोई नहीं दसिया जे नहीं, शरीयत चंदा वजूद ही कोई नहीं। अल्लाह जे मैंने भी मसीती वेखे तो फिर उलामा दे ये कोई नहीं। थे ये गल हसन वाली ना, ये गल रोन वाली है, गल जनवन गल है, रोन वाली है। अल्लाह अकबर कबीरा। एक फोन किया और डीपीओ सफा दियां फोटोआं मैंने गलो, नमाज नहीं वैसे ड्रामा कर लो या फिल्म कर लो। इमाम अगे बंदा सी, वक्फे वक्फे ते मुक्तदी बंद है तो आंदा सी फोटो खिंची। अच्छा हुण सजदे दी खिंची, हुण रुक। मैं क्या करूँ कि जने डीपीओ ने गलनी है। मैं क्या शाबा तेरे, ओए आखो सुभान अल्लाह। मैं क्या करनी है जिदे डीपीओ का फोन आया, नमाज पढ़ देंगे फोटो गलो। तो मैं क्या जो हर टाइम कैमरा ला के रब बैठा है उदो हया न आउंदी। असीं ते हुण तां ही सुनते रहे हाँ भाई इन्नी कि विथ आवे विचकार शैतान खड़ो रहिंदा है, इत्थे ते 10-12 वड़ जांदे आ जेडी जेडी विथ सादियां मसीतां च आई। कुछ समझ आई है कोई ना? हुजूर दे सहाबी इंज नाल खड़ोंदे, मोढियां तो हुजूर दे सहाबा दे कपड़े फट जांदे हैं। हुजूर फरमांदे मोढे नाल रखो, इत्थों ना बिगड़न दे आजे वगरना तुहाडे दिल बिगड़ जाणगे। तो जिते 6 फुट फासला शैतान भी मल गया होना, इत्थे मैं भी नहीं पूरा आउंदा।
میں تے انج نکا جا مولویاں خدا را میرے لوکوڑ کے نا میں ہو سکتا ہے میں وہ کو حدیث نہ پڑھی ہوئی ہوئے اور میں تو جلال پور دا خطیب ہاں بودی کھندران والا مینوں نہ حدیث متھے لگی ہو سی ویتھ والی بہرحال اسی بابیاں کولوں سنتے رہے ہاں صافے چ ویتھ نہیں کرنی بابا کیوں وہ شیطان کھڑو رہندا ہے میں کہ ہن جڑے ہوگا نکل گیا ہے اللہ اکبر کبیرہ کوئی گل سمجھ آئی کوئی نہ ادب کیا کو سبحان اللہ اب روزے نمے نمے گزرے نا اس تو ہولی ہولی سبحان اللہ آندے قدرہ کمزوری ہو جاندی پتھر اگے آیا اوکھے ویلے تو انہیں پتہ ہے خدا یاد ہوندا ہے حضرت اکرمہ بن ابی جال یہ ابو جال دا پتر ہے پیو کانا کافر ہے تو پتر حضور دا صحابی ہے اے بار جا رہے سن کشتی تصور پہ کر دیا سمندر ہے سمندر ہے تو کوئی یاد نہیں آئی تو جڑے پادری پودری ایک دو نال پادری رکھ دیا ہے وہ کوئی طوفان آ جائے نا تو اٹھو اٹھو منتر دم پھیر دیا ہے انہاں کہا پادری جی ہوں انہاں کہا نہیں ساڈا خدا پانی ہچ نہیں کام کرتا حدیث دے لفظ نے تو ساتھ چھڑے ادب کیا کو سبحان اللہ وہ طوفان تو انہیں پتا ہے جلے گھیر گمٹ ہوندہ ہے نا پمر جنہوں سدے نے وہ انجلے کشتی بھویں انہوں دے اپنے من کے بہیں گے انہوں کہوں پانی چیت ساڑھا دم نہیں چلتا ہون جیڑا نا پار لے جا سکتا ہے تیامینہ دا لال لے جا سکتا ہے ایک کشتی دے کنارے تے بابا بے کے بولے انہیں کیا یار نہ لات نو یاد کرے آجے نہ عزا نو یاد کرے آجے اکرمہ بن ابی جال نوجوان سینے چٹھل انہیں کیا یار ہون یاد کنو کر لیں بابا دے یار ہون محمد دے رب نو یاد کرے آجے تے اکرمہ بن ابی جال نے فرمایا وہ تے میں کلمہ حضور دا پڑھا گا جیڑا پانی وچو پار لگا سکتا ہے وہ خشکی وچ بھی سینے لا سکتا ہے ایک ایڑا ڈبل مینڈڈ ہے تو اڈا پانی دا خدا ہو رہے خشکی دا ہو رہے میں تو حضور نو منسا او اگے پتھر آیا تراوے بیلیوں نہ کہ ہون نہ کو پیشہ فون آلی باہ نہ کو گردن پتہ ہے عرصہ بند ہوئی پہ یہ تے ان کریے کیوں نہ کہ یار کچھ زندگی چھ جیڑا چنگا کیتا جائے نا دوڑی نہیں گال لو اسے تے نہیں آنتے پتہ نہیں کیڑی وجہ تو پڑے گیا یعنی انہاں تے ذہن تے نہ بیٹھا ہے کہ نہیں کیتا ہے یعنی انہاں پتہ بھی کوئی نہیں کوئی ہویا بھی یہ تے لا علمی اچھی کو ہویا ہے انہاں کو نہیں کیتا پتہ نہیں کیوں پڑھی گیا مولوی صاحب ہے کوئی سمجھ نہیں پہ لگ دی کتاب چھوڑ نو چڑھیا رہندا ہے بوڑھا بھی کھگدا رہندا ہے ہاتھ بھی تانگی کوئی پتہ نہیں کیڑی گل تو پڑھے گئے ہیں میں کہا میں نہیں اجازت دے ہو سکتا ہے میں نہ پڑھیا جاواں پر تواڈے تے گناہگار مڑ میں ہی ہاں انہاں کہا کوئی جڑا چنگا کیتا ہے نا او گل کرو پہلا بولیا اس اللہ دی بارگاہ چرت کیتی یا اللہ میرے بچے میری اہلیہ میرے والدین میں مال ڈنگر رکھے ایسی میں باہر ہونا دودھ چونا تو دودھ چو کے سارے تو پہلو میں ابن دندہ تے امن دندہ میں دس لینا او دودھ جڑے ہون ساڑھے بوڑھے ویندے ہی نہیں انہوں نے بھی کوئی نہیں پتا ہوتا بس ساڑھیاں مجھیں دودھ دیندیاں بھی ہیں کہ کوئی نہ کیونکہ انہوں لاپ لبدی کوئی نہیں وہ اسا انہیں گلاس بچا کے دریا ہوندہ ختم اچھ رکھن واسطے جیوندے ہیں بوڑھے نہیں فروٹ دینا جیوندے ہیں آڑو نہ شامل ہے جاوے بابے واسطے متے 10 سال اور کٹ دا تے ختم آڑے دے مولوی 7 باری آندہ اللہ واسطے میں تقریر کر لینے دے نا وہ گریٹ چاہ تو چاہ بننے ہوندے ایتھے سارا سن بھریا ہوندہ ہے وہ فروٹ نال کیے بابے جی نال محبت بڑی ہے میں کہا بابے جی جا کے انہوں جیوا لیا انہوں 10 بیس فروٹ دا نا کیے تو ان پہ بھی کوئی نہیں پتا باڑو داڑو ہوندہ کی میں دا فائدہ ہوندہ ہے ازالے جواب دا میں ریگولر جی گال پہ کرنا او سا کہ یا اللہ کردہ میں تیری ذات واسطے بکھاوے واسطے نہیں میں سارے تو پیڑوں دودھ لے ہوندہ پیڑوں ابن دینا پھر اپنی والدن دینا پھر جے کو بچدہ تو میں بچین دیندہ تو یا اللہ ایک دن انجویا ہے میں تھوڑا جا لیٹ ہو گیا ابا بھی سہیں گی ابا بھی سہیں گے
میں دودھ چویا ہے دودھ چو کے ابے دے سرانے کھلو گیا وہاں بچے میرے پیرا نال چمٹے رہے ابا ابا کر دے رہے ابا بھوک لگی ہوئی ہے ابا ایک گھٹ دودھ دے دے زبان تالو نال لگ رہی ہے لیکن میں اپنے بچیاں نو دودھ نہیں دیتا میں انہاں نو آکھے دودھ ادو دیواں گا جدوں پہلو میرا اما تے ابا پیوے گی ساری رات میری اولاد میرے نال روندی رہی ہے میں انہاں نو دودھ نہیں دیتا ادھی رات نو میرے والدین اٹھے نے انہاں دودھ پیتا ہے تاں میرے بچیاں دودھ پیتے ہیں یا اللہ جے اے عادت تین پسند ہے پھر سن اس مصیبت جو پار لے جا تھوڑا جا پتھر ہلیا انہاں کیا یار ایتھوں تے نہیں جا سکدے پہلے آکھیا یار ہن تو دس ہن تیری واری ہے دوجا بولیا کہ یا اللہ ایک سال کات پہ گیا لاک ڈاؤن سمجھو ہو گیا میں مال و دولت والا بندہ سا میرے چاچے دی جن دے نال میں محبت کردہ سا او میرے کوڑ آئی آٹا لین یا کنک لین تے میں ان دے نالے طے کیتا سی آٹا یا مال تاں دیا گا جدو میری نفسی خواہش پوری ہوئے گی تے جدو اندر کمرے چ گیا نا اس بی پی میرے نال گل کیتی سی حیا کر خدا تے ویندا پی تے یا اللہ من حیا آ گئی قدرت میں پوری حاصل دل میں پورا حاصل دروازے بند ان دے تو علاوہ اور کوئی بندہ نہیں لیکن جدوں نے آکھیا حیا کر اللہ تے ویندا پیا بھی یا اللہ تیرے ڈر دی وجہ تو میں عورت تو ہٹ گیا وہاں اگر ایک کام میں تیرے واسطے کیتا ہے پھر سانو پار لے جا حضور سرکار نے فرمایا تھوڑا جا پتھر ہلیا ہے پار پھر بھی نہیں جا سکدے انہاں کہا یار تیسرے نو ہن تو دس جے کچھ چنگا کام کیتا ہی ہو سکدا ہے اللہ تیری وجہ تو پار لے جاوے ہن تریجا بندہ ہو بولیا یا اللہ میں بکریاں رکھی ہیں ایک میں ملازم رکھے آیا وہ بکریاں میرے کو چریندا اجرت تے اجرت وہ میرے کو ہی رکھدا جیڑی تنخواہ آئی وہ چلا گیا نہ اس میرے کو اجرت لئی نہ اس میرے کو پیسے لے میں ان دی تنخواہ دی ایک بکری لئی وہ پڑھ دی رہی میں پھر گاں لئی گاں پڑھ دی رہی گاواں ہو گئیاں وہ تے کوئی اجڑ بن گئے شکر ہے ہندہ تعلق پیٹی آئی نالنا اے تیربا نہیں پہ دس دے اس نے کہا جی میں بکری لئی پھر گاں لئی پھر اگم اجڑ بندے رہے کئیاں سالہ بعد اس بندے نو لے لایا باؤ میرا جانو بندہ ہے کہ نہیں سلام دعا کرے انہیں ہو گیا جدو صبح جان لگ گیا اس نے کہا یار گل تے نہیں بندی یہ تین کو یاد ہوئے نا تے میرے تیرے الکوج بقایا بچ دے ہی تے دے چھڑ نہیں تے موڑ کے دیں سی اس نے کہا جلیا بقایا نہیں ہو بھگے جڑا مال نہیں وہ سارا تیرا ہے اس نے کہا صحیح پیسے دینا یا نہ دینا یہ الگ گل ہے غریبہ نال مذاق تے نہ کرو تے حضور سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا بندہ اندہ سونیا پیسے دینا نہ دینا الگ گالے ساڑھے دے چنگے نبے ہوئے نے انج میری غربت دا مذاق نہ اڑا انہا کیا واللہ نفسی بیادی ہی حاضل اموالو کا اوہ اللہ دی قسمیں جندے قبضہ قدرت چ میری جانے سارا مال تیرا ہے تیری جڑی تنخواہ بچی سی اندہ مال لیندہ لیندہ ودہ ریاوے حرام میرے واسطے ایک لیلہ بھی وچو کھاتا ہوئے جا لے جا اگر کوئی کمی کتائی رہ گئی ہوئی معاف کر دینا لے جا جے کو اللہ واسطے وچو کو وعدہ گھٹا ہو گیا ہوئی اللہ تے ساڑھے جلال پور سب تو زیادہ اوکھے مزدوری پلے داران دی ہے جی لیکن کمال دی ہاتھ دی صفائی ہے اے لدے 1500 نے او بندہ 1470 ہے
کوئی تے مزدوری کرن والا ہے پلےداری تو ہاتھ کھڑا کرے بینج نہیں کیوں حضرت جی تو انت سمجھے ہاں جی وہ جڑا ایڈا سارا ٹھیپا نہیں ہوندا ان ذمہ داراں دے سینے خنجر بن کے بچدا ہے کو بڑی کھڑکاری ہے او شے او نکی جی او کنڈے دے اوتے ٹردا شردا ہے گا او پیچ کھول کے اگا کردے نے او جے ہلدا جلدا ہے نا او لے مڑ انہاں دی بس آر تڑی پوری ہوندی کوئی سمجھ نہیں ہوندی او لین لگیاں اور ہوندے نے جدوں کنڈے تے ہوندا ہے ان دا وزن اور ہوندا ہے جدوں آڑت تے ہوندا ہے ان دا وزن اور ہوندا ہے جدوں پاسکو تے جاندا ہے اوہ تو 1500 بوری جاندی ہے اگاں وچوں 5 بوریاں اوتے جڑے ملازم نے وہ بھی منے کردے نے 1500 بوری موڑ بھی پوری ہے نہ کردے ہن تے میں مجرم ہاں اے پاسکو تے جڑے ہیں بائی جان کر دینا وہ شابہ تیرے اللہ میری زندگی تینو لا چھڑے 5 6 بوریاں گڈی چو منے لیں دے نے وہ 1500 بوریاں نے ہاں جی موڑے دعا کر دے پہ اندھے یا اللہ حاکم عمر جیسا دینا پلے داران کو نہیں پتا اور تھلے باس بتی اتو لگے ہوں دن کرنل نال اتو انڈیا او اگا نکل دن کو فین او نالی ایک ہی ہے او نوڑا سدے نے پیڑا ہے او نوڑا ایک ہے ان دے وچ 86 85 84 اگر 77 بھی ان دے وچ لیکن کوئی سمجھ نہیں آئی کوئی ایڈی سائنس ایڈی جادوگری ساڈے شیلراں وچ کتلی سمی شیلر نے ساڈے جدوں انہاں وچوں چول نکلدے نے او سپر فین دے نکلدے نے مولوی صاحب ساڈی حلال دی روزی میں کہوں پلے دارا ساری داڑی ڈائی منی چاہی دی میں کہ پترا حد ہو گئی ہے دڑے مارن نال حلال دی روزی نہیں بنتی امام حسن بصری کو ایک بندہ آیا برل ٹائم ان ٹائٹ ویٹ فار نو ون بندے میں نہ یہ تے تسی سارے دب کے آندے ہو سبحان اللہ میں سمجھنا میں روز بندے نالی خطاب کرنا بندے نالی گلہ کرنا یہ تے دب کے آندے وان دے انجی نے بس کر میں نہیں لگتا جی میں اندن سبحان اللہ دوسرا اعلان سماعت فرما تقریر ختم ہوگی اعلان سماعت فرما لو ضروری اعلان اے میرا پہلے مائنڈ ایسی لیکن اگوں آ پھر قطرہ لاک ڈاؤن شروع ہو گیا سی مٹھا ڈر بھی لگتا ہے انیری آ جائے نا تو پھر جیڑا روک آکڑ جائے نا وہ وشکاروں بچ جاندہ ہے جو کہ جاوے تو بہتر طوفان اگا لگ جاندہ ہے چلو جمعے پڑھیں دے رہے ہو کہ لگ گل ہے تے ایک ضروری اعلان ہے سارے سماعت کریا جے تے انشاءاللہ آئندہ آج ویکھیا میں پتہ لگ گیا ٹائم بڑا ہو گیا بھائی خالد صاحب اکثر میں نواندے نے کہ مسائل تے گفتگو کرو جمعہ تے مسائل تے گفتگو نہیں ہوندی تو انہوں نے نیندر آ جانی اگے میرا مائنڈ سی دوستان نال میں صلاح کیتی انشاءاللہ ایسے مسجد جامع مسجد نورانی بند روڈ محلہ مصطفیٰ آباد اللہ اکبر ہر جمعہ رات نو بعد از نماز عشاء سوالات و جوابات تے نجست ہوئے گی موضوع جندے چھ درس حدیث ہوئے گا تمام فقہی مسائل میں شروع کراں گا آگا توفیق یا پایا تکمیل تک اندہ فضل ہے بندہ پایا تکمیل تک نہیں لے جاندہ گا شروع تو لگا گا وہ بخاری شریف ہوگی مسلم شریف سارے مسائل اندے چینے اپنی عقل علم سوچ دے مطابق میں کوشش کراں گا آسانی نال سمجھا دے ماں ہر جو میرات نو بعد از نماز عشاء ایسے مسجد نشست ہوئے گی صرف کو 15-20 منٹ حدیثہ ہون گیا اس تو بعد ہر بندے نے اجازت ہے جمعہ دا جو مسئلہ ہوندہ دل کرے ہوتے کھڑو کے پوچھے گا میں نہ ہوندہ ہویا تو میں جواب دے ساں سارے ساتھی آپ نہیں نال پنجتن پاک دا صدقہ 5 نال لے کے مسجد چادر ہویا جے تے انشاءاللہ لنگر ضرور مل سی دوسرا اعلان آج ہی بھائی ادسی آج ہی منیر احمد مراج دین کے بڑے بھائی اور غلام مصطفیٰ کے والد آج ہی غلام شبیر حرل صاحب کریانہ سٹور والے جو کہ رضا الہی سے وفات پا گئے ان کے سال ثواب کے لیے جمعہ کی نماز کے فوراً بعد
مدنی مسجد مسلم شیخ والی مسجد ختم 40ویں دا ختم ہے سارے دوست احباب ختم شریف شرکت فرما کے ثواب درین حاصل کرنا وما علیہ الا البلاغ